الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ملک العلام ذوالجلال والاکرام وحدہ لا شریک خالق کائنات اور مالک ارض و سما واسطے، اور درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ رمضان المبارک دے مہینے دا اللہ دے فضل و کرم دے نال اج دوسرا جمعۃ المبارکہ ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر روزے دار آدمی نو کیڑے کیڑے انعامات ملدے نے، ان انعامات دا ذکر کرن دا ارادہ ہے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ قرآن و سنت دے مطابق سانو بیان کر کے سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رمضان المبارک جس طرح بہت ہی زیادہ عزت والا عظمت والا مہینہ ہے، بلکہ اگر اس طرح کیا جائے کہ پورے سال دے 12 مہینیاں دا سردار مہینہ ہے تو رمضان المبارک ہے۔ عزت والے عظمت والے مہینے دی قدر کرن والا انسان بھی یقیناً عزت والا عظمت والا اور شان والا ٹھہرے گا۔ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کہ جس وقت رمضان المبارک دا مہینہ شروع ہو جاندہ ہے، رمضان المبارک دے مہینے دی ابتدا دے نال اللہ رب العزت آسمان دے دروازیاں نو کھول دیا کردے نے۔ دوسری حدیث پاک جس وقت رمضان دا مہینہ شروع ہوندہ ہے اللہ دی رحمت دے دروازے کھل جایا کر دیں۔ تیسری حدیث پاک جس وقت رمضان المبارک دا مہینہ شروع ہوندہ ہے اللہ جنت دے دروازے انو کھول دیا کر دیں۔ رمضان دی ابتدا دے نال آسمان دے دروازے بھی کھلے نے۔ رمضان دی ابتدا نال اللہ دی رحمت دے دروازے بھی کھلے نے، اور رمضان المبارک دی ابتدا دے نال اللہ دی جنت دے دروازے بھی کھل چکے نے۔ اور نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے دنیا کائنات دے لوگوں جس طرح اللہ جنت دے دروازیاں نو کھول دینے ایویں رب العالمین جہنم دے دروازیاں نو بند کر دیندے نے، اور رب العالمین سرکش قسم دے شیاطین نو جنات نو رب العالمین قید کر دیا کر دینے۔
شیاطین قید ہو چکے نے، جنات قید ہو چکے نے، آسمان دے دروازے کھل گئے نے، اللہ دی رحمت دے دروازے کھل گئے نے، رب دی جنت دے دروازے کھل چکے نے، اور رب العالمین نے جو مجرمین واسطے جہنم بنائی ہے اس جہنم دے دروازے بند ہو چکے نے۔ حضرات ہن اس بات تو ہی اسی اندازہ لگا لئیے جڑا اللہ دے آسمان دے دروازے کھلیاں دا حیا نہ کرے، جڑا بندہ اللہ دی رحمت دے دروازے کھل چکے نے انہاں دروازیاں دا بھی حیا نہ کرے، رب دی رحمت آ رہی ہے، جڑا انسان اس رحمت وصول نہ کرے، اور اللہ دی جنت دے دروازے کھل چکے نے۔ ہن رب دی جنت دے دروازے کھل جان تو بعد جڑا انسان اس حدیث پاک دا حیا نہ کرے اور رمضان مبارک دا حیا نہ کرے اور جنت دا داخلہ اپنے حق اندر نہ کر لوے، اپنے آپ نو جنت دا مستحق نہ بنا لوے، اس بندے دی قسمت، اس بندے دے مقدر، اس بندے دے نصیب کس قدر برے اور پیڑے ہونگے اسی تے اندازہ نہیں لگا سکتے۔ آئیے حدیث پاک تو علیہ سامنے رکھا، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، نبی علیہ السلام اس طرح مسجد دے اندر آئے نے، آقا علیہ السلام ممبر تے چڑھن لگے نے، نبی کریم علیہ السلام فرماندے نے آمین، دوسری سیڑھی تے قدم رکھن لگے، آقا فرماندے نے آمین، تیسری سیڑھی تے قدم رکھن لگیاں، آقا علیہ السلام فرماندے نے آمین، 3 مرتبہ فرمایا آمین آمین آمین۔ صحابہ کہندے نے آقا جی بڑی مرتبہ آئے ہو، آکے ممبر تے چڑھے ہو، ممبر دیاں سیڑھیاں تے تسی قدم رکھے نے، لیکن کدے آمین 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 دے الفاظ نہیں سنے۔ آقا جی وجہ کی یہ، نبی علیہ السلام فرماندے نے آج میں جس طرح ہی ممبر دے قریب آیا، جبریل امین آسمانہ تو تیرتے ہوئے زمین تے آئے نے، ممبر دے کول کھڑے ہو کے جبریل امین نے 3 دعاواں کیتیاں نے، جبریل امین نے 3 بد دعاواں کیتیاں نے، جبریل امین بد دعا کر رہے سن، بھیجن والے عرش والا مالک رحمان سی، جبریل امین بد دعا کر رہا سی، میں محمد الرسول اللہ جبریل دی بد دعا دے نال شامل ہو کے آمین کہہ رہا سا۔ آمینہ دلال فرماندے نے جس وقت میں ممبر تے قدم رکھن لگا، جبریل امین نے بد دعا کی تھی، اے اللہ جس بندے دی زندگی اندر رمضان مبارک دا مہینہ آ جائے، رمضان مبارک دے مہینے تو فائدہ حاصل کر کے جڑا انسان اپنے آپ کو جہنم تو آزاد نہ کروا لے، جڑا انسان رمضان مبارک دے مہینے دا ادب کر کے حیا کر کے اے دا احترام کر کے اے دے اندر اعمال کر کے اپنے آپ کو جنت دا مستحق نہ بنا لوے، آقا جی میں بد دعا کرنا اللہ اس بندے دی دنیا بھی برباد کر دے وے، رب اس بندے دی آخرت بھی برباد کر دے وے۔ جبریل امین فرشتیاں دا سردار بد دعا کر رہے ہیں، اور آمینہ دلال پوری کائنات دے سردار پیغمبر، انبیاء دے سرتاج، انبیاء دے جناب سردار پیغمبر، ہم ساری کائنات دا سردار پیغمبر بد دعا دے اندر آمین کہہ رہے ہیں۔ حضرات ہن تیرا تے میرا اندازہ تے بڑا دور رہ گیا نا، رب دا حکم سی بد دعا کر دیتی جائے، ہاں رب قبول کرنا چاہندے نے نا۔ جبریل امین نے بد دعا کیتی ہے، اور جبریل امین نیک ہستی دی دعا اور بد دعا کدوں رد ہویا کر دیئے، اور نیک ہستی دی بد دعا دے اوپر جدو آمینہ دلال نے اپنی مہر لگا کے آمین آکھے ہے، اللہ اس بندے دی دنیا بھی برباد کر جیڑا رمضان دا قدر نہ کرے، اللہ اس دی قبر بھی برباد کر جیڑا بندہ رمضان دا حیا نہ کرے، اللہ اس دی آخرت بھی برباد کر دے جیڑا بندہ جس بندے دی زندگی اندر رمضان مبارک دا مہینہ آ جائے اور رمضان مبارک دے مہینے تو فائدہ اٹھا کر کے جس بندے نے اپنے آپ نو جہنم تو بری و ذمہ نہیں کیتا، جس بندے نے اپنے آپ کو جنت دا مستحق نہیں بنایا، اللہ اس بندے دا ککھ نہ روے، سب کچھ تباہ و برباد ہو جائے۔ آمینہ دلال دی بد دعائے، جبریل امین دی بد دعائے، یقیناً اس دے پیچھے حکم رب العالمین دا سی۔ حضرات آئیے ہم رب العالمین دے قرآن تے غور فرمانا، یا رب العالمین اپنے قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے، لوگو عرش والا مالک رحمان اعلان فرما رہے آوے، فرمایا یا
अय्युहल्लज़ीना आमनू कुतिब अलैकुम सियाम कमा कुतिब अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। रब्बुल आलमीन ऐलान फरमा रहे ने कुरान पाक दे अंदर रब ने ऐलान फरमाया है दुनिया कायनात दे मोमिनों ते मुसलमानों मैं रब्बुल आलमीन ने आसमाना ते बैठ के अर्शे मुअल्ला ते बैठ के मैं रब ने फैसला कीता कि मैं रोजे तुहाडे वास्ते फर्ज कीते ने जिहड़ा हुक्म रब्बुल आलमीन ने दिता है अगर असी हुक्म नूं पूरा करांगे साडे वास्ते सादत है। अल्लाह साडे नाल प्यार करना चाहते ने तां रब ने आख्या ईमान वाले हो मेरे महबूब बंदे हो मेरी गल ते जरा कन तरिया जे मेरी गल ते लब्बैक आखिया जे रब दी सदा जे रब दी आवाज है रब साडे ईमान नूं झंझोड़ना चाहते ने। या अय्युहल्लज़ीना आमनू ऐ ईमान वाले हो ऐ मोमिनो ऐ मुसलमानो ऐ कलमा पढ़ने वालों लोगो अगर कलमे दा हया करदे हो ना फिर रमजान दा हया करे आजे कलमे अंदर अल्लाह दा नाम है और रब दे नाम दा हया करने वालों अल्लाह दे नाम दा हया करे आजे कलमे दे अंदर मुस्तफा दा नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाम दा हया करने वालों आइए मुहम्मदुर रसूलुल्लाह दे नाम दी लाज रखे आजे। हुण लाज बंदा किवें रखेगा अल्लाह दे नाम दी हया किवें होएगी अपने ईमान दी हया किवें होएगी। आइए कुरान दा पैगाम है ना कुरान दी हया किवें होएगी ओ बंदा कुरान दा भी हयादार है जिहड़ा बंदा रोजेदार है वो बंदा रब दा भी हयादार है जिहड़ा बंदा रोजेदार है वो बंदा कलमे तौहीद दा इकरार करने वाला कलमे तौहीद दा इकरार करने वाला बंदा कलमे तौहीद दा जनाब कीमत पाने वाला मोल पाने वाला बंदा होए जिहड़ा बंदा रमजान मुबारक दे रोजे रखने वाला रोजेदार बंदा अल्लाह दा भी हयादार है रोजेदार बंदा कलमे दा भी हयादार है रोजेदार बंदा तौहीद दा भी हयादार है रोजेदार बंदा अकीदा रिसालत दा भी हयादार है रोजेदार बंदा अकीदा खत्मे नबूवत दा भी हयादार है लोगो। और आइए आगे चलिए कुरान दा हयादार होए अल्लाह इज्जत ना देवे रब दा हयादार होए अल्लाह इज्जत ना देवे कुरान दा हयादार हो जाए रब इज्जत ना देवे हदीस दा हयादार हो जाए अल्लाह इज्जत ना देवे कलमे तौहीद दी जड़ी हया नहीं कर सकता वो दुनिया दी हया किवें करेगा। उस बंदे नूं मैं दुनिया दा बेगैरत इंसान कह सकना दुनिया दा बेशर्म इंसान कह सकना जिस रब ने बुला जिस रब्बुल आलमीन ने पैदा कीता है जिस रब ने रोजियां दित्तियां ने जिस रब ने इज्जतां दित्तियां ने जिस रब ने माल दिता है जिस रब ने औलाद दित्ती है जिस रब ने औलाद दी इज्जत नूं महफूज कीता है उस रब दे नाम दा हया न करने वाला बंदा इस बंदे नूं किवें मैं गैरतमंद समझांगा इस बंदे नूं किवें मैं हयादार बंदा समझांगा। हयादार भी नहीं हो सकता गैरतमंद भी नहीं हो सकता ऐसा बंदा कि ऐसा बंदा लोगों ईमान वाला भी नहीं हो सकता क्योंकि रब्बुल आलमीन ने आवाज दी है तो ईमान वाले दी है। अगर अपने ईमान नूं बचाना चाहते हो आ जाओ रब दी आवाज ते रब दी सदा ते अपने कान नूं धर लवो और इसनूं पूरा करके दिखला दो। रब दी आवाज की है या अय्युहल्लज़ीना आमनू कुतिब अलैकुमुस सियाम कमा कुतिब अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लाह फरमांदे ने तुहाडे सजदियां दी वजह नाल हो सकता है तुसी मुत्तकी बन जाओ रकू दी वजह नाल हो सकता है तुसी मुत्तकी बन जाओ मस्जिद वल आन दी वजह नाल हो सकता है तुसी मुत्तकी बन जाओ कलमा पढ़न नाल हो सकता है तुसी मुत्तकी बन जाओ। लेकिन रब ने फरमाया अगर रोजे रखोगे मैं रब मुत्तकी बना दियांगा मैं रब परहेजगार बना दियांगा। आइए मैं दूसरे अल्फाज अंदर माना करना चाहना जड़ा बंदा रोजेदार है अल्लाह उसनू
نو توحیددار بنائے گا، جڑا بندہ روزیدار بنے گا، جس جڑا بندہ رب العالمین دے حکم تے چل کے اپنے آپ نو روزیدار بنا لے گا، رب العالمین سنت تے چلن دیاں توفیقاں عطا فرما دین گے۔ لوگو جڑا بندہ روزے دے اوپر عمل کرن والا، احکامات روزے نو اپنے دل و دماغ اندر بٹھان والا ہے، اللہ اخلاص دی پر نور اس بندے نو جناب دولت عطا فرما دیا کر دینے، ایسا بندہ مخلص بن جایا کر دے۔ کون بندہ؟ جڑا بندہ روزیدار ہے، روزیدار بندہ جڑا ہے اللہ رب العزت اس بندے نو جنت دے قریب کر دین دینے، روزیدار بندہ اللہ رب العزت اس بندے نو جہنم تو دور کر دین دینے۔ ذرا اندازہ تے لگاؤنا، جس مہینے اندر آسمانہ دے دروازے کھل جان، جس مہینے اندر اللہ دی رحمتاں دے دروازے کھل جان، جس مہینے اندر اللہ دی جنت دے دروازے کھل جان، وہ بندہ کیویں اللہ دی رحمت نو سمیٹے گا نہیں، وہ بندہ کیویں رب دی جنت دا مہمان نہیں بنے گا۔ وہ جس پاک مہینے اندر اللہ دی جہنم دے دروازے بند ہو جایا کر دینے، ہن میں نو دسو روزے دا حیا کرن والا، رمضان دا حیا کرن والا کیویں اس جہنم دے قریب جائے گا جس جہنم دے دروازے بند ہو چکے نے۔ اج روزے دار بندے دی عظمت دیکھنا چاہتے ہوتے آؤ لوگو، صحیح البخاری اٹھائیے، صحیح البخاری دے اندر حدیث نمبر 7492 نمبر حدیث صحیح البخاری دی روایت دے جناب راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے آمنہ دلال فرمانے نے رب العالمین نے خود اعلان فرمایا، آج رب دا اعلان سنیا، رب نے فرمایا الصوم لی وانا اجزی بھی یدعو شہوتہ واکلہ وشربہ من اجلی۔ اے آمنہ دلال جی کائنات دے لوگاں نو دس دے آجے، کائنات دے لوگاں دے کناں اندر گل ڈال دے آجے، انہاں نو گل بات یاد کرا دے آجے۔ اے دنیا دے لوگو جڑا بندہ روزہ رکھن والا بن جائے اللہ اس بندے دا حیا نہ کر دے جے۔ رب نے فرشتیاں نو آرڈر دیتا ہے، فرشتیوں نمازاں دا اجر لکھ لے آجے، فرشتیوں زکاتاں دا اجر لکھ لے آجے، صدقات دا اجر لکھ لے آجے، اے میرے فرشتوں حج دا اجر لکھ لے آجے، کلمے دا اجر لکھ لے آجے، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ، ان سارے کلمات دا رب العالمین دسیا اجر لکھ لے آجے۔ لوگ اے فرشتیوں تسی لکھ لینا اجر، ربا سونے روزہ بچ گیا، روزہ اسی روزے دا اجر کی لکھیے۔ آمنہ دلال فرماندے نے کہ رب نے فرمایا الصوم لی وانا اجزی بھی، روزہ میرے واسطے رکھیا جاندہ ہے، اس دی جزا میں خود دیاں گا، یدعو شہوتہ واکلہ وشربہ من اجلی۔ میرا بندہ میری ذات دی خاطر، میرا بندہ میری ذات دی خاطر اپنی شہوت چھوڑ دے، اپنی جناب جنسی خواہشات چھوڑ دے، اپنے تخیلات و تفکرات چھوڑ دے، بندہ میری ذات دی خاطر کھانا بھی چھوڑ دیندہ ہے، پینا بھی چھوڑ دیندہ ہے، بندہ میرے واسطے کر دے نا، میں کل قیامت والے دن ساری دنیا دے سامنے اس بندے دا نام لے کے بلاواں گا، وہ جس بندے نو نامینیٹ کر کے میرے رب نے بلایا اپنی بارگاہ دے اندر، تو ساری دنیا دے سامنے، ساری کائنات دے سامنے، ساری مخلوق دے سامنے جو رب العالمین نے اپنے ہاتھ نال انعام دینا ہے نا اس بندے نو روزے دا، اس وقت مول پہ جائے گا روزے دا، اس وقت عظمت بن جائے گی، اس وقت شان نظر آئے گی، اس وقت بندہ سوچے گا میں دنیا اندر فلاں مقام تے فلاں سال اندر فلاں رمضان مبارک دا ایک روزہ میں چھڑیا سی، کاش آج او بھی رضا رکھیا ہوندا، میں نو کتنی بڑی عظمت مل جاندی، میں نو کتنا بڑا مقام مل جاندہ، میں نو کتنی بڑی شان مل جاندی۔ او دنیا کائنات دے لوگو رب اجر دے گا اپنے ہاتھ نال دے گا، روزے دی جزا ملے گی رب دے ہاتھوں ملے گی، روزے دا بدلہ ملے گا اللہ دے ہاتھوں ملے گا، روزے دا تحفہ ملے گا، روزے دا بدلہ ملے گا تے رب دے ہاتھوں مل جائے گا۔ اس بندے دی عظمت دے کیا کہنے، جس بندے نو رب العالمین ساری مخلوق دے سامنے اپنے سامنے بلا کے اپنے ہاتھ نال انعام دین گے۔ آقا فرماندے نے کہ رب نے فرمایا الصوم لی وانا اجزی بھی، روزہ میرے واسطے رکھیا جاندہ ہے، لہذا اس دی جزا میں خود دیاں گیا۔ فرشتے ہو تسی یہ دا بدلہ نہیں لکھنا، تسی یہ دی جزا نہیں لکھنی، بس صرف اینا لکھ دینا ہے میرے بندے نے میری رضا واسطے روزہ رکھیا سی، یہ دا اجر میرا باپ دے دیاں گا۔ آقا فرماندے نے رب نے فرمایا وَالصَّوْمُ
الصوم جنتن جڑا بندہ روزے دار ہے نا روزے دا روزہ جڑا روزہ انسان دے سامنے ڈھالے کیڑی کیڑی چیز دے سامنے ڈھالے لوگو جڑا بندہ روزے دار ہے روزہ انسان نو گناہاں ول نہیں جے جان دیندا گناہاں دے سامنے ایک مضبوط دیوار بنانا چاہندے ہو گناہاں تو دور رہنا چاہندے ہو روزے دے پابند بننا پائے گا آئیے حدیث پاک حدیث صحیح البخاری دے اندر حدیث نمبر 1905 آمینہ دلال علیہ السلام فرما دینے اے نوجوانہ دی جماعت یا معاشر الشباب اے نوجوانہ دی جماعت جڑا تو اڈے اندروں جوان ہو جائے جوانی دی دہلیز تے قدم رکھن والا نوجوان بندہ آقا فرما دینے انہوں چاہیے کہ شادی کر لوے اگر شادی نہیں ہو سکتی استطاعت نہیں ہے ہمت نہیں ہے یہ رشتہ میسر نہیں آ رہا آمینہ دلال فرما دینے پھر انج کرے آجے روزہ رکھ لے آجے جڑا بندہ روزے رکھن والا بن جائے نا اللہ اس بندے دی جناب شرمگاہ دی حفاظتاں کر لیا کردا ہے جڑا بندہ روزہ رکھن والا بن جائے نا اللہ اس نو بے غیرتیاں ول نہیں جان دیندا رب اس نو بے حیائیاں ول نہیں جان دیندا جڑا بندہ روزہ رکھن والا بن جائے آمینہ دلال فرما دینے روزہ انسان دی اکھ نو جھکا دیا کردا ہے اس بندے دی اکھ دے اندر حیا آئے گا جڑا بندہ روزے دار ہے اس بندہ جناب زنا تو بچے گا بدکاریاں تو بچے گا فحاشیاں تو بچے گا برے کماں تو بچے گا کیڑا بندہ جڑا بندہ روزے دار ہے آئیے روزے نال پیار کیجئے روزے نال پیار کرانگے اللہ نیک بنا دینگے اللہ متقی بنا دینگے رب جہنم تو دور لے جانگے سانو رب العالمین جنت دے قریب کر دینگے آمینہ دلال فرما دینے او دنیا کائنات دے لوگو روزہ ڈھالے کیڑی چیز دے سامنے ڈھالے لوگو جائیے جناب نبی علیہ السلام دا فرمان سنی آجے جامع الصغیر دے اندر حدیث موجود ہے حدیث نمبر 3867 نمبر حدیث ہے آقا علیہ السلام فرما دینے الصوم جنتن وحسن حسین من النار وہ دنیا کائنات دے لوگو روزہ انسان واسطے ڈھالے کیڑی چیز دے سامنے ڈھالے آمینہ دلال فرمان دینے جہنم دی اگ دے سامنے کل قیامت والے دن روزہ ڈھال بن جائے گا روزے نے ڈھال بننا ہے کل قیامت والے دن بندے دے درمیان تے جہنم دے درمیان بلکہ میں انجمانہ کر دیا وحسن حسین من النار روزے دار بندہ ایک ایسے مضبوط قلعے اندر ہوئے گا کل قیامت والے دن جس قلعے دی دیواراں تک جہنم دی آگ نہیں آ سکے گی جس قلعے دی دیواراں نو جہنم دی آگ پار نہیں کر سکے گی یہ لہذا یقیناً لوگو ایسا بندہ جڑا روزے دار ہے اس بندے دے قریب جہنم دی آگ بھی نہیں جے آ سکتی آقا فرماندے نے روزہ ڈھالے جہنم دی آگ دے سامنے مضبوط قلعے جیسی ایک مضبوط دیوار بن جائے گا لوگو آئیے نا پیار کیجئے روزے نال پیار کیجئے رمضان مبارک نال رمضان مبارک نال پیار کرن والا بندہ حیادار ہے رمضان مبارک نال پیار کرن والا روزے نال پیار کرن والا بندہ ایماندار ہے آئیے اپنے ایمان مضبوط کیجئے آئیے اپنے عمل مضبوط کیجئے رب العالمین دے اگلے الفاظ سنے آجے آمینہ دلال فرما دینے پہ حدیث صحیح البخاری دی پردہ جا رہے ہیں آمینہ دلال فرما دینے کہ رب العالمین نے فرمایا وَلِسَّائِمِ فرحتان فرحتن اندہ یفتر وفرحتن حین یلقا ربہو روزے دار بندیانو اللہ رب العزت دو خوشیاں تا کر دینے دو خوشیاں پہلی خوشی ہو تو میسر ہوندیے جو تو روزے دار بندہ روزے نو افطار کر دے دن دی تکلیف ختم دن دی تھکاوٹ ختم دن دی جناب بھوک بھی ختم ہو گئی ہے پیاس بھی ختم ہو گئی ہے بندے نے اپنی زبان تو الفاظ بھی نکال دیتے نے ذہب الزماء وابتلت العروق وثبت الاجر انشاء اللہ بھوک ختم ہو گئی پیاس ختم ہو گئی رگاں تار ہو گئی نے اللہ دی بارگاہ اندر انشاءاللہ العزیز جے رب تیرے نے چاہیا تے
میرا ثواب میرا اجر باقی ہو جائے گا، اللہ دے کول میرا اس وقت میرے روزے دا ثواب باقی ہوئے گا۔ اس طرح کر کے جو بندہ اپنے دل نو تسلی دیندہ ہے نا، بھوک ختم ہو چکی ہے، پیاس ختم ہو گئی ہے، 12 گھنٹیاں دا دن لنگ گیا پتہ نہیں لگیا، 14 گھنٹیاں دا دن لنگ گیا پتہ ہی نہیں لگیا، 15 گھنٹیاں دا دن گزر گیا ہے پتہ نہیں چلیا، شام تک جو تکلیف سی افطاری تو بعد ختم ہو گئی، بندے دا جسم جناب حشاش بشاش ہو جاندہ ہے، اس وقت ایک خوشی اس وقت نصیب ہوندی ہے جب بندہ روزے نو افطار کرتا ہے۔ میرے الفاظ نہیں نے، الفاظ امام کائنات علیہ السلام دینے، اگر ہون بھی کوئی بندہ روزے نال پیار نہ کرے اس بندے دے مقدر سونگے جے لوگو، اس بندے دی قسمت ماری گئی ہے، اس بندے نو تباہی دا سامنا کرنا ہی پہ جائے گا۔ آئیے امام کائنات فرمانے نے وَفَرْحَةٌ حِينَ يَلْقَى رَبَّهُ، دوسری خوشی رب العالمین روزے دار بندے نو اس وقت عطا کر جدوں اس بندے دی ملاقات رب نال ہو جائے گی۔ آؤ لوگو رب العالمین دے قرآن تے غور کرے، آج رب نے آواز لگائیے، رب العالمین نے اعلان فرمایا فَمَنْ كَانَ يَرْجُ اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ فَمَنْ كَانَ يَرْجُ اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، جڑا بندہ چاندہ ہے نا، جڑا بندہ چاندہ ہے میری رب نال ملاقات ہو جائے، میں اللہ دے چہرے نو دیکھ لواں، اس بندے نو چاہی دے کہ نیکیاں کر لوے۔ آئیے لوگ رمضان مبارک دا مہینہ کیڑا مہینہ جس مہینے اندر رب العالمین نے 2 فرشتیاں دی ڈیوٹیاں لگائیاں نے، جاؤ دنیا کائنات اندر فرشتے ٹور رہے نے، فرشتے پھر رہے نے، صبح بھی آوازاں لگا رہے نے، شام بھی آوازاں لگا رہے نے۔ اگر آج تک آواز نہیں سنی آمنہ دلال دی زبان و الفاظ میں تو آڑے تک پہنچا دینا چاہنا، میں اپنی ذمہ داری پوری کر دینا چاہنا۔ آمنہ دلال نے فرمایا سی اللہ فرشتیاں نو پیج دے رہے، فرشتے جناب اس طرح دنیا دے اندر کم دے پھر دے نے، پورے رمضان المبارک دے اندر تے صدا لگان دے پھر دے نے، یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر، وہ نیکیاں دے متلاشی نیکیاں کرنے والے اور آگے بڑھ جا، نیکیاں دا جناب سیزن آگے ہے، نیکیاں دا موسم آگے ہے، نیکیاں دا جناب موسم بہار آ چکے آوے، نیکی دے متلاشی نیکیاں کرنے والے اور آگے بڑھ جا اور آگے بڑھ جا، آگے بڑھ آگے بڑھ آگے بڑھ، فاستبقوا الخیرات، آگے بڑھدا چلا جانا، نیکیاں نو سمیٹدا چلا جا، یا باغی الشر اقصر، اور رب دیاں نافرمانیاں کرنے والے۔ رمضان دا مبارک مہینہ، رمضان دا برکتاں والا مہینہ آ چکی ہے، رب دی حیا کر لے، اپنے ایمان دی حیا کر لے، قرآن دی آواز دی حیا کر لے، فرشتیاں دی صدا دی آواز، فرشتیاں دی صدا دی حیا کر لے۔ فرشتے بول بول کے کہہ رہے نے اے برائیاں کرن والے ہن تا رک جا، رمضان دا مہینہ آ گیا ہے، ہن جنت دے دروازے کھل گئے نے، تو برائیاں وال جا رہے آئے، ہن جہنم دے دروازے بند ہو گئے نے، ہن کیڑی جہنم نو تلاش کردا پھرنا ہے، جنت دے جڑے دروازے کھل چکے نے نا، آ جائے نا دروازیاں وال، جنت دے اندر داخل ہو جا، رب دے فرشتے آوازاں لگان دے پھر دینے، صبح بھی آوازاں آ رہی نے، شام بھی آوازاں آ رہی نے۔ اگر کسے نو فرشتیاں دی آواز نہیں سنی، آمنہ دلال دی الفاظ میں سوانو سنا رہے ہیں، والوگو سن لو، اپنے دل دیاں کھڑکیاں کھول کے سن لو، اپنے کنہ دیاں کھڑکیاں کھول کے سن لو۔ رب العالمین دے پاک پیغمبر نے فرمایا سی فرشتے آن دے نے، آکے صدا لگان دے نے، یا باغی الخیر اقبل، انہیں کی کرنے والے آگے بڑھ جا۔ میں دوسرے لفظان درمانہ کرنا چاہنا، اگر جنت لینا چاہندے ہو آ جاؤ، رب نے جنت دے بوئے کھول دیتے نے، اگر جہنم تو بچنا چاہندے ہو آ جاؤ، جہنم تو بچ جاؤ، کیونکہ رب العالمین نے جہنم دے دروازے انو بند کیتا ہے، اللہ دی رحمت دے دروازے کھلے نے، آسمانہ دے دروازے کھلے نے، جنت دے دروازے کھلے نے۔ اگر ہن بھی کوئی اپنی قسمت نہ سنوارے، اس بندے دی قسمت برباد ہو گئی جے، اس بندے دا جناب کیریئر سارا جناب تباہ و برباد ہو گیا، اس بندے نے اپنا اصل مستقبل برباد کر لیا جے، تباہ کر لیا۔ جس بندے نے رمضان دا حیا نہیں جے کیتا تے جان دے ہونا رب دی ملاقات کد ہوئے گی، اللہ دے چہرے دا دیدار کد ہوئے گا۔ آئیے میں حدیث پاک سناواں، آمنہ دلال جناب محمد
ذرا بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی کریم علیہ السلام فرما دینے رب العالمین جنتیاں نو جنت دے اندر ٹور کے جنتی جنت اندر چلے جانگے، جنت مل گئی، جنتیاں نعمتاں مل گئیاں، جنتیاں بہاراں مل گئیاں، جنتیاں ساریاں نعمتاں انسان نو یہ سرا چکیاں نے۔ آمنہ دلال فرما دینے رب آواز مارنگے جنتیوں جی اللہ جی کیا ڈرے، اللہ جی کی بات ہے، اللہ جی حکم دے اور رب فرمان گے حکم ہے کہ تسی جنت لے لئیے، جی اللہ جی جنت لے لئیے، جنت لے کے خوش ہو گئے ہو، جی اللہ جنت لے کے خوش ہو گئے ہیں۔ رب پوچھن گے بتلاؤ کس نعمت دی لوڑ ہے، جی اللہ جی کسے نعمت دی لوڑ کوئی نہیں، جنت مل گئی ہے تے جنت دیاں ساریاں نعمتاں مل گئیاں نے۔ اللہ ساری زندگی ہن جنت دے اندر گزاران گے، سنو جنت اندروں باہر کوئی نہیں نکال سکدا۔ اللہ بڑے انعامات ہو گئے نے، اللہ بڑیاں نعمتاں مل چکیاں نے، ربا سونیا کسے بھی نعمت دی لوڑ کوئی نہیں۔ رب العالمین دے پاک پیغمبر فرمان دے رب فرمان گے میں تو انہوں ایک نعمت دینا چاہنا، جاؤ جنتیوں میں تو آڈے تے راضی ہو چکیاں وہاں، میں تو آڈے تے راضی ہو گیا دوبارہ ناراض نہیں ہوں گا۔ اور آمنہ دلال فرمان دے رب العالمین پھر اپنے چہرے دا دیدار کروان گے، وہ دو بندے نو لذت محسوس ہوئے گی، رب دے چہرے دا دیدار کر دے ہوئے اسرات لذت کی میں نہ محسوس ہوئے۔ ایک بندے نے روزے رکھے نے بچپن دے، وہ کی میں رب العالمین دے چہرے دا دیدار کرے گا تو سنو لذت نہیں ملے گی۔ ایک بندے نے جوانی دے روزے رکھے لذت حاصل کی تھی اپنے ایمان دی، ایک بندے نے بڑھاپے اندر روزے رکھے اپنے ایمان نو جلا بخشیے، کہ میں رب العالمین اس بندے نو لذتاں عطا نہیں کرنگے، لذتاں تے ملنگیاں ہی ملنگیاں۔ کدے بندہ سردیاں دے روزے رکھ دے، کدے گرمیاں دے روزے رکھ دے، کدے خزاں دے روزے رکھ رہے ہیں، کدھر موسم بہار دے روزے رکھ رہے ہیں، کدھر تو پندر ٹردہ پھر دے، لیکن روزہ نہیں چھڑ دا۔ اس نے روزہ رکھن دے ساریاں لذتاں اٹھائیاں نے، کی خیال ہے رب انہاں دا بدلہ نہیں دے گا، یقیناً بدلہ دے گا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا لوگو رب العالمین بدلہ جدو دین گے انسان حیران ہو جائے گا، انسان نو اتنی زیادہ خوشی ہوئے گی۔ آمنہ دلال فرما دینے اللہ دے چہرے تے ایک مرتبہ نظر چلی گئی تے نظر واپس نہیں آئے گی۔ اس بندے جنتی جنت اندر بیٹھ کے اللہ دے چہرے تو نظر پیچھے نہیں ہٹان گے، رب دے چہرے تے نظر پہن تو بعد جنت دیاں نعمتیں بھول جان گیاں، اور جنت دیاں خوشبوئاں بھول جان گیاں، جنت دیاں بہاراں بھول جان گیاں۔ وہ کی چاندے ہو اس رب دے چہرے دا دیدار نہیں چاہی دا، کیا وہ لذت نہیں چاہی دی؟ سردی دا روزہ رکھیے اور لذت محسوس ہوں دی نیکی دی، گرمی دا روزہ رکھیے لذت کچھ اور محسوس ہوئے گی، بچپن دے روزے ہون لذت کچھ اور ہوئے گی، جوانی دے روزے ہون لذت کچھ اور ہوئے گی، بڑھاپے دے روزے ہون لذت اور بہار کچھ اور ہوئے گی۔ انسان نیکیاں کرتا کرتا رب نو راضی کرتا کرتا نیکیاں دے ساری اتوار دیکھ جائے، نیکیاں دے ساریاں بہارہ دیکھ جائے، سارے موقعیں تے انسان نیکی کر کے الگ الگ لذت لوے، کیا ایک ایک لذت دا اس وقت بدلہ نہیں ملے گا؟ ملے گا۔ اگر دیکھنا چاہتے ہو رب العالمین دے چہرہ نو، اللہ دے چہرے دا اگر دیدار کرنا چاہتے ہو، اللہ دی قسم اس پیاس دا مول پہ جانا جے، اللہ دی قسم اس بھوک دا مول پہ جانا ہے، اللہ دی قسم اینا بیماریاں دا مول پہ جانا ہے۔ جڑا بندہ بیماریاں دیکھ دے جڑا باوجود بھی روزہ نہیں جے چھڑ دا، اینا بیماریاں دا مول پوے گا تے جنت اندر پوے گا، اینا پکھان دا مول پوے گا تے جنت اندر پوے گا، اینا پیاسان دا مول پوے گا تے جنت اندر پوے گا۔ اے سردیاں دی اندر سیری دی سردیاں دی ٹھنڈیاں راتاں اندر سیری دے وقت اٹھ کے اپنے آپ نو بستر تو باہر نکالن والی مصیبت اٹھان دا، اللہ دی قسم جنت اندر جا کے مول پہ جائے گا، مول پائے گا۔ اللہ دے چہرے دا دیدار کر دے ہوئے کہ میں گرمیاں دی اندر روزے رکھے سڑ سارا دن 12 13 14 15 گھنٹیاں تک میں کچھ بھی نہیں سکھا دا، میں کچھ بھی نہیں سی پیتا، میرا
جناب سانس اوپر والا اوپر رہ گیا سی، نیچے والا نیچے سی، سانس نہیں سی آندا، میرا جناب گلا خشک ہو گیا، میرا جسم خشک ہو گیا، میرے جسم دیاں نالیاں خشک ہو گئی سن۔ اللہ دی قسم جس طرح دنیا دے اندر آمنہ دلال نے فرمایا سی پہلی خوشی بندے نو میسر ہوندی ہے جس وقت روزہ افطار کردا ہے، بندے دی رگاں تر ہو جاندے ہیں، بندے دی جسم دی خشکی ختم ہو جایا کردی ہے۔ ذہب الظمأ وابتلت العروق وثبت الاجر انشاء اللہ، یقیناً رہندی کھیندی کسر اللہ جنت اندر بٹھا کے اپنا دیدار کروا کے رب العالمین نے ساریاں کسراں ہی کر دینیاں نے۔ ایک تکلیف، ایک مصیبت انسان اس وقت یاد نہیں رہے گی، سب کچھ ختم ہو جائے گا۔ اچھا وہ حضرات جنہوں نے روزے رکھے نے سارا دن کچھ نہیں کھاتا کچھ نہیں پیتا، اپنے جناب جنسی معاملات تے اپنے تفکرات تے جذبات کے اوپر اس نے کنٹرول کیتا ہے تے شام دے وقت اس نے افطاری کیتی ہے، بتلاؤ اس بندے دا کٹیا کی ہے؟ یقیناً اس بندے دے ایمان اندر وعدہ ہی ہوا ہے نا، اس بندے دا کی کٹیا ہے؟ کیا ایمان چلا گیا ہے؟ کیا اس بندے دی عزت برباد ہوئی ہے؟ کیا اس بندے دا مال برباد ہویا ہے؟ کیا وہ کروں پہ گھر ہو گیا روزہ رکھن دی وجہ نال؟ نہیں، کچھ بھی نہیں ہویا، سب کچھ موجود ہے۔ حضرات یہ حدیث قدسی صحیح البخاری دی حدیث قدسی دا آخری ٹکڑا توڑے سامنے رکھا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے وَلَا خَلُوفُ فَمِ الصَّائِمِ، آقا فرماتے نے کہ رب العالمین نے خود فرمایا وَلَا خَلُوفُ فَمِ الصَّائِمِ اطیب عند اللہ من ریح المسک۔ آمنہ دلال فرماتے نے کہ رب العالمین نے خود فرمایا روزے دار بندے دے منہ دی سمیل میں رب نو ایڈی چنگی لگ دیئے، ایڈی پیاری لگ دیئے، جی میں دنیا دے لوگ کستوری نل پیار کر دینے، میں رب العالمین اس کستوری دی خوشبو نل ود کے روزے دار بندے دے منہ دی سمیل نل پیار کرنا۔ وہ بندہ اللہ دے قریب جے لوگو، وہ بندہ رب دا محبوب لوگو، اس بندے نو رب العالمین میں تے اپنے جذبات اندر انج کہنا چاہواں گا لوگو میرا رب اس بندے دے منہ دی سمیل نو محسوس کر دینے۔ جڑا بندہ روزے دار ہے ایسا بندہ نہیں جڑا بندہ گالیاں دین والا، ایسا بندہ نہیں جڑا غیبتاں کرن والا، ایسا بندہ نہیں جڑا چغلیاں کرن والا۔ کیوں؟ آمنہ دلال نے فرمایا سی زبان دا بھی روزہ ہے، اکھاں دا بھی روزہ ہے، ہتھاں دا بھی روزہ ہے، کناں دا بھی روزہ ہے، پورے جسم دا ہی روزہ ہے۔ جس بندے نے اپنے روزے نو بحال رکھیا، جس بندے نے اپنی زبان دا خیال رکھیا، جس بندے نے اپنے پیٹ دا خیال رکھیا، پیٹ اندر جان والے کی لقمے دا جس بندے نے خیال رکھیا ہوئے گا، رب کی میں لستا نہیں دین گے، رب کی میں استا نہیں دین گے، رب کی میں بہارا نہیں دین گے، لوگوں سب کچھ ملے گا، سب کچھ ملے گا۔ اگر دنیا اندر آج کچھ بھی نہیں، آ جاؤ رب دے دربار اندر، آ جاؤ رب دے سامنے، اللہ دے حکم نو فالو کرو، لوگوں ملے گا کی آئیے رب العالمین دے پاک پیغمبر فرما دینے اللہ اس بندے نال اتنا زیادہ پیار کر دینے کہ جتنا رب العالمین کستوری والی خوشبو نو رب نہ پسند نہیں کر دے، جنہ رب العالمین روزے دار دے منہ دی سمیل نو رب العالمین پسند کر رہے ہوں دے۔ یقین اللہ دی محبت، یقین رب العالمین دا قرب اس بات اندر ہے۔ لوگوں اس تو بڑھ کر کے دنیا اندر جڑا بندہ روزہ رکھن والا بن جاندہ ہے، کائنات دا رب اس بندے دے سارے گناہوں معاف کر دیا کر دینے۔ کتھے لکھے آئیے حدیث پاک سنے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح البخاری اندر حدیث نمبر 1901 آمنہ دلال فرمانے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اور دنیا کائنات دے لوگو جڑا بندہ رمضان مبارک دے مہینے دا روزہ رکھ دائے نا ایمان دی حالت دی اندر ثواب دی نیت دے نال اس نو تمائے کہ اس نو لالچ ہے میں رب کو ثواب لینا ہے، اپنے ایمان نو مضبوط رکھ دائے، اپنی نظر نو رب العالمین تے جما کے رکھ دائے۔ اور جڑا بندہ ایمان دی حالت دی اندر ثواب دی نیت دے نال جڑا بندہ رمضان دا روزہ رکھ لوے نا رب العالمین اس بندے دی زندگی دے پچھلے سارے گناہوں معاف کر دیا کر دینے۔ لوگوں آئیے مسند
مسند احمد کی حدیث نمبر 11526 سنیے. آمنہ دلال فرماندے نے من صام رمضان وعرف حدودہ وتحفظ مما کان ينبغي له ان يتحفظ فيه کفر ما کان قبلہ. جڑا بندہ روزہ رکھدا ہے روزے دی حدود قیود نو پہچان لیندا ہے, روزے دی حدود نو پامال نہیں کردا, روزے دی جناب ڈیڈ لائن نو پار نہیں کردا. آمنہ دلال فرماندے نے روزے دا خیال رکھدا ہے, اپنے کناں نو اپنے کناں دی حفاظت کردا ہے, اپنی اکھاں دی حفاظت کردا ہے, اپنی زبان دی حفاظت کردا ہے, اپنے ہتھاں دی حفاظت کردا ہے. آمنہ دلال فرماندے نے رب العالمین اس بندے دی زندگی اندر جتنے بھی گناہ ہو جاندے نے رب العالمین سارے گناہوں تے معافی دا کلم پھیر دیا کر دینے. جس بندے نو معافی مل جائے, جس بندے دے پاپ دھل جان, جس بندے دے گناہ معاف ہو جان, اس بندے دی عزت, اس بندے دی عظمت, اس بندے دا وقار اور شان اللہ دے نظر اندر کتنا بلند ہوئے گا. یقیناً وہ انسان بلند و بال ہے لوگو جس بندے دے جناب نام اعمال اندر گناہ نہیں ہونگے وہ بندہ بڑا ہی چنگا جے لوگو. آئیے اس تو بڑھ کر کے میں ایک اور حدیث پاک سنا ماں. آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان مسند احمد حدیث نمبر 6626 نمبر حدیث. آمنہ دلال علیہ السلام فرمان دینے السیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. آمنہ دلال فرمان دینے دنیا کائنات دے لوگو اللہ دی بارگاہ دی اندر کل قیامت والے دن روزہ بھی آ جائے گا, اللہ دی بارگاہ اندر قرآن بھی آ جائے گا. السیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. قیامت والے دن اللہ دے بندیاں دی سفارش کرن واسطے قرآن بھی آئے گا تے روزہ بھی آئے گا. یقول السیام روزہ بول کے کہے گا ای ربی منعتہ الطعام والشہوات بالنہار. اللہ سنیا میں تیرے اس بندے نو کھانے پینے تو روک چھڑیا سی. اللہ سنیا میری وجہ تو اے بندہ دن دے وقت بھی اپنے جناب جنسی خواہشات اس بندے نے کنٹرول اندر رکھے ہے. ربا سنیا فشفعنی فیہ میں اس بندے دی سفارش کرنا, اللہ میری سفارش نو قبول کر لے. دوسری طرف قرآن بول اٹھے گا یقول القرآن ای ربی منعتہ النوم باللیل فشفعنی فیہ. قرآن بول کے کہے گا ربا سونیا اے بندہ راتاں نو اٹھ کے میں نو سندا رہا, میری سماعت کردا رہا, میری تلاوت کردا رہا, میری وجہ تو اے دی راتاں دا سکون برباد ہو گیا. روزہ بول کے کہے گا اللہ سونیا میری وجہ تو اس بندے دے دن دیاں لذتاں تے بہاراں ختم ہو گئیاں سن. اللہ میں سفارش کرنا چاہنا. قرآن کہے گا رب میں سفارش کرنا چاہنا. آمنہ دلال فرماندے نے فیشفعان رب العالمین قرآن دی سفارش نو قبول کر کے بندے نو معاف کر کے جنت دا سرٹیفکیٹ الاٹ کر دینگے. اور آمنہ دلال فرماندے نے روزے دی گل من کے قرآن دی گل من کے اللہ روزے دی وجہ نال بھی بندے نو جہنم تو آزاد کر دینگے. قرآن دی وجہ تو بھی رب العالمین بروزے دار بندے نو قرآن دی وجہ تو اور روزے دی وجہ تو بندے نو معافی ملے گی. رب العالمین دی بارگاہ اندر جنت دا داخلہ ملے گا, جہنم تو چھٹکارا ملے گا تے روزے دی وجہ نال قرآن دی وجہ دے نال. حضرات آئیے دیکھیے روزے دار بندے دی عزت کتنی زیادہ, روزے دار بندے دا مقام کتنا زیادہ ہے. آمنہ دلال فرماندے نے ثلاث دعوات مستجابات. جائیے جامع صغیر اٹھائیے حدیث نمبر 5341 اٹھائیے. آمنہ دلال علیہ السلام فرماندے نے تین بندے جنہ دی دعا نو اللہ قدر رد نہیں جے کریا کر دے, اللہ ان تین بندیاں دی دعا نو قبول کر لیا کر دے نے. کیڑے کیڑے تین بندے؟ دعوت الصائم و دعوت المظلوم و دعوت المسافر. آقا فرماندے نے سب تو پہلے او بندہ جڑا بندہ روزے دار ہے, روزے دار بندہ جو رب دے سامنے اپنی کوئی پکار رکھ دائے نا, رب دا قرآن آواز دین دائے وَإِذَا
سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. روزے دار بندہ ہوئے، اللہ دے قریب ہوئے، اللہ دے منہ دی سمیل بھی محسوس کردے ہون، دعا او دی رد بھی نہ ہوندی ہوئے، یہ دعا کرے اللہ فوری قبول کر لے. بتلاؤ عزت ہے یا نہیں؟ نیا ٹھیکہ لیا ہے بولن دا، تسی چپ کر کے بیٹھے دے یار. بہرحال یقیناً اس بندے دی عزت اور اس بندے دی عزتوں چار چند لگ جاندے نے لوگوں، دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی. میں دوسرے لفظ اندر اینج کہاں اگر تھوڑی توجہ ہوئے، اس بندے دی دنیا بھی بہتر جے، اس بندے دی قبر بھی بہتر جے، اس بندے دی آخرت بھی بہتر جے، اس بندے دی جنت بھی بہتر ہے. آئیے قرآن اللہ فرماندے نے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ، روزہ رکھ لو تھوڑے واسطے بہت بہتر ہے. کہ تھوڑی زبان اجازت دیا روزہ رکھ لو چنگے رہ جو گے. اس تو بڑھ کے میں سایت پاک ترجمہ نہیں کر سکتا. روزے رکھ لو چنگے رہ جو گے. اللہ دی قسم بڑی مار پیانی کرنا. میں اس سائڈ تے نہیں جانا چاہتا کہ جڑا بندہ روزے خور ہے دا انجام کی نہیں. میں صرف روزے دار دی عزت دی عظمت دسنا چاہنا تاکہ شوق اور رغبت پیدا ہوئے اسی روزہ رکھن والے بن جائیے. اللہ سونو معاف کر کے جنت عطا فرما دے. اور ایک اور مقام تے رب نے بھی فرمایا، رب العالمین فرماتے ہیں فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ. جس بندے دی زندگی اندر رمضان آ جائے اس بندے تے لازم ہے، فرض ہے، ضروری ہے، واجب ہے بندہ روزے رکھے. اگر فرض نو واجب نو ادا نہیں کیتا جائے گا، اللہ دے حکم نو نہیں منیا جائے گا، رب ایمان دی لسٹ اندروں باہر نکال دیا کر دینے. مسئلہ پرفیکٹ اور پکا ہے. جاؤ دنیا دے کسے کونے تے چلے جاؤ، اس بات دی تحقیق کر لو جڑا بندہ روزے دا منکر او دا اسلام نال کوئی تعلق نہیں. بہرحال لوگوں آؤ آگے چلیے. امام کائنات جناب محمد ذرا پیار نہ لاکھو. ہاں میں نے شک پہنا تسی ناراض ہو گئے ہو، ذرا بولو ہاں صلی اللہ علیہ وسلم. نبی کریم علیہ السلام دے کول ایک بندہ آیا ہے بنو خزاع قبیلے دا، آ کے پوچھن لگا جائیے صحیح ابن خزیمہ اٹھائیے، حدیث نمبر 2212 اٹھائیے، صحیح جامع صحیح الترغیب والترہیب اٹھائیے، حدیث نمبر 749 پڑھ لیجئے. اس بندے نے آ کے پوچھے آمنہ دلال جی ارائیتا ان شہدتو اللہ الہ الا اللہ وانک محمد وانک رسول اللہ وصلیت الصلوات الخمس وسمت الشہر. اے آمنہ دلال جی تو اڈا کی خیال ہے اگر میں کلمے دا اقرار کر لما، اگر میں لا الہ الا اللہ کہہ دے ماں، محمد الرسول اللہ پڑھ لما؟ آمنہ دلال جی تسی ذرا اے گل دسونا میں ساری زندگی 5 نمازاں پڑھدا رہاں، رمضان مبارک دے روزے رکھدا رہاں، وقمت رمضان رمضان دا قیام کردا رہاں، نماز تراویح نفل نماز پڑھدا رہاں، تہجد پڑھدا رہاں، نمازاں پڑھدا رہاں. آمنہ دلال جی میں اپنی زبان تو کلمہ دا بھی قرار کر دیا وآتیت الزکاة میں زکاة دین والا بھی بن جاواں. آقا جی میرا انجام کنہ اندر ہوئے گا؟ آقا جی میں نو کوئی عظمت بھی ملے گی؟ آقا جی میں نو کوئی شان بھی ملے گا؟ آقا جی میں نو کوئی مقام بھی ملے گا؟ ان آمنہ دلال دی الفاظ سنے جی آقا فرماندے نے فقال النبی صلی اللہ علیہ وسلم من مات علی ھذا جڑا بندہ کلمہ پڑھدا مر جاندا ہے، من مات علی ھذا جڑا بندہ نمازاں پڑھدا مر جائے، من مات علی ھذا جڑا بندہ رمضان دے روزے رکھدا مر جائے، من مات علی ھذا جڑا بندہ رمضان دے مہینے دا قیام کردا مر جائے، من مات علی ھذا جڑا بندہ صدقہ و خیرات دیندا مر جائے گا. آمنہ دلال دی الفاظ سنے آجے میں بار مانا اس واسطے کیتے ہیں توجہ تواڈی ادھر ہو جائے. اس بندے نو عزت کی ملے گی، اس بندے نو مقام کی ملے گا، اس بندے نو شان کی ملے گی. صحیح ابن خزیمہ اور صحیح الترغیب والترہیب دی حدیث پاک ہے. آمنہ دلال فرماندے نے کلمے دے اوپر مرن والا، نمازاں پڑھن والا، رمضان دے روزے رکھن والا، رمضان دے مہینے دا قیام کرن والا، زکاة دی ادائیگی کرن والا، آقا فرماندے نے کان من الصدیقین والشہداء. رب العالمین اس بندے نو صحابہ جیسی عزت، صحابہ جیسی عظمت قیامت
والے دن عطا کر دے گا۔ اللہ صحابہ دی صف اندر اس بندے نو قیامت والے دن کھڑا کرے گا۔ لوگو جڑا بندہ اج رمضان دی قدر کرن والا، جڑا بندہ اج رمضان دی بہار لٹن والا، اس بندے نو رب شہیدان دی صف دے اندر کھڑا کر دے گا۔ الفاظ میرے نہیں، رب کعبہ دی قسم، الفاظ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے الفاظ نے، نبی کریم علیہ السلام نے خود فرمایا ہے۔ آئیے لوگو میں دسنا چاہنا، جیڑا بندہ روزے دا پابند بن جاندہ ہے، روزے دی عزت نو جناب گرن نہیں دیندہ، جیڑا بندہ روزے دا پابند بن جائے، جیڑا بندہ رمضان دے مہینے دا حیا کرن والا بن جائے، آؤ اس بندے دی عزت اور عظمت دسنا چاہنا۔ جاؤ مسند احمد اٹھا لیجئے، حدیث نمبر 23,326 اٹھا لیجئے۔ آمنہ دلال نے فرمایا سی، من قالا لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہو بہا دخل الجنہ۔ جڑا بندہ اللہ دی رضا واسطے کلمہ توحید دا اقرار کر جائے، لوگوں توجہ میری طرف کرے آجے۔ اگر کسی بندے نے پورے جمعہ دے خطبے دے اوپر توجہ نہیں کی تھی، میں اس بندے نو کہاں گا ذرا توجہ کیجئے، خدا را اس حدیث پاک تے توجہ کر لیجئے۔ آمنہ دلال فرمان نے جس بندے نے لا الہ الا اللہ دا جملہ اپنی زبان تو نکالیا، اللہ دے چہرے دی رضا واسطے، اس واسطے لا الہ الا اللہ پڑھیا، کلمہ توحید دا اقرار اس واسطے اس بندے نے کیتا ہوئے گا، میں رب دا چہرہ مل جائے، میں اللہ دی خوشنودی مل جائے، میں رب دی رضا مل جائے۔ رب دی رضا جنت اندر بیٹھ کے پھر اللہ اپنی رضا دا اعلان کرنگے۔ میں حدیث پاک پہلے سنا چکے ہاں، آقا فرماندے نے جڑا بندہ اللہ نو راضی کرن واسطے اپنی زبان تو لا الہ الا اللہ تو جملہ نکال دیندہ ہے نا، اللہ رب العزت عرش معلیٰ تے بیٹھ کے اس بندے دے بارے اندر مور ثبت کر دیا کر دینے، ختم لہو بہا داخل الجنہ، اللہ گل پکی کر دینے کہ میں اس بندے نو جنت داخلہ دے دینے۔ اس بندے دے جناب نام دے اوپر اللہ جنت دی مور لگا دیا کر دینے۔ کون بندہ جو کلمہ توحید دا اقرار کرنے والا، گل ختم نہیں ہوئی، آگے چلیے۔ آقا فرماندے نے من سام یومن، جڑا بندہ اللہ کی رضا واسطے ایک دن دا روزہ رکھے، ایک دن دا روزہ۔ اس حدیث پاک اندر آمنہ دلال نے رمضان المبارک دے روزے دی گل نہیں کی تھی، عام نفلی روزے دی بات کی تھی ہے۔ من سام یومن ابتغاء وجہ اللہ، اللہ دی رضا واسطے نفلی ایک روزہ رکھن والا۔ دوسری حدیث پاک نال سناوا، آمنہ دلال فرماندے نے وہ لوگوں کائنات والوں رب دی رضا واسطے کوئی انسان ایک نفلی روزہ رکھے، رب العالمین اس بندے نو جہنم تو اتنا دور کر دیندے نے جتنا انسان 70 سال تک سفر کرتا رہے، جتنا سفر 70 سال دی عمر اندر کرے گا، جتنا سفر بنے گا، اللہ اتنی مسافت تے جہنم تو اس بندے نو دور کر دین گے۔ تیسری حدیث پاک سنے آدھے، آقا فرماندے نے رب دی رضا واسطے ایک روزہ نفلی روزہ رکھن والا جہنم تو اتنا دور ہو جائے کر دے جتنا مشرق اور مغرب دے درمیان جتنا فاصلہ ہے۔ کی سمجھا یا رسی روزے نو؟ من ساوا یومن ابتغاء وجہ اللہ ختم لہو بہا دخل الجنہ، رب العالمین اس بندے دے نام پر مور ثبت کر دیا کر دینے، رب مور لگا دینے کہ بندہ ہون پکا جنتی۔ ہون فیصلہ تو آدھے تھے رمضان دی قدر کر لو یا پھر رمضان دی قدر نہ کرو۔ آگے چلیے، من تصدقہ بصدقۃ، جڑا بندہ صدقہ کردہ ہے اللہ دی رضا واسطے کردہ ہے، رب دی خوشنودی واسطے کردہ ہے۔ آمنہ دلال فرماندے نے ختم لہو بہا دخل الجنہ، صدقہ کرنے والا اللہ دی رضا واسطے، روزہ رکھن والا اللہ دی رضا واسطے، کلمہ پڑھن والا رب دی رضا واسطے، تنہ بنداں دے بارے اندر آمنہ دلال فرماندے نے انہاں بندیاں نو رب العالمین جنت دا داخلہ عطا کرنگے، بلکہ رب نے مور لا چھڑیے، مور لگ چکی ہے اس بات دے اوپر، پکی اور ٹھکی بات ہے، دنیا بدل سکتی ہے، لا تبدیل لکلمات اللہ، اللہ دے کلمات تبدیل نہیں ہویا کر دے۔ آگے چلیے، امام کائنات جناب محمد
صحیح البخاری اور صحیح مسلم دی حدیث پاک سنان لگا. نبی کریم علیہ السلام نے فرمایا ان فی الجنت بابا، جنت اندر ایک دروازہ یقال لہ الریان، اس جنت دے دروازے دا نام باب الریان ہے. باب الریان ٹائم ختم ہو گیا ہے، چلو میں دی وضاحت نہیں کراں گا. باب الریان ایک دروازہ ہے جنت دا. آمنہ دلال فرماندے نے یدخل منہم الصائمون، صرف اور صرف جنتی او بندہ جڑا روزے رکھن والا ہوئے گا، صرف وہ بندہ اس دروازے اندر قدم رکھ سکے گا. یوم القیامہ قیامت والے دن صرف وہ بندہ اس دروازے اندر داخل ہوئے گا جڑا بندہ روزے رکھن والا. لا يدخل منہ احد غیرہم، آقا فرماندے ہیں جڑا روزے دار نہیں ہوئے گا جنت دروازے باب الریان دیکھ بھی نہیں سکے گا، یہ دے اندر قدم بھی نہیں رکھ سکے گا. حضرات فیصلہ ساڑھے تے اسی رب دی گل مننی ہے، رسول دی گل مننی ہے. جڑے حضرات ٹیک لگا کے بیٹھے ذرا ٹیک چھوڑ دیو. نبی کریم علیہ السلام دے اگلے فرمان تے غور کرے آجے. نبی کریم علیہ السلام نے ایک دن جنت دے کچھ محلات تذکرہ کیتا ہے. آمنہ دلال نے دسے اے کم چھوڑ دے. نبی کریم علیہ السلام نے دسیا کہ جنت اندر کچھ مال لون گے، میرے صحابہ ایسے مال لون گے، ایسے مال لون گے. اگر اندر بیٹھ کے دیکھو باہر دا نظارہ نظر آئے گا، باہر کھڑے ہو کے دیکھو اندر دیاں چیزاں نظر آن گیا، بندے نظر آن گے، انہاں دی گفتگو سنائی دے گی. نبی کریم علیہ السلام نے جنت دے ایک محل دی اس طرح کر کے اپنے الفاظ اندر آمنہ دلال جو تعریف کی تھی. ایک بندہ کھڑا ہویا آگے کہنے لگا آمنہ دلال جی اتنے بہترین اتنے خوبصورت جنت دے محل رب نے کے دے واسطے بنائے نے، ان کنہ دی کھلکیاں کھول لیا جے خدا را. آمنہ دلال نے فرمایا اعدہ اللہ لمن اطعم الطعام وعلان الکلام وطاب السیام وصلى باللیل والناس نیام. نبی علیہ السلام فرماندے نے اللہ نے جنت دے ایسے خوبصورت محلات اس بندے واسطے بنائے نے. لمن علان الکلام، جڑا بندہ اپنی زبان نرم استعمال کردا ہے، نرم گفتگو کرنے والا، پیار بری محبت بری گفتگو کرنے والا، اپنی زبان کو تلخ لہجے نکالنے والا بندہ، اپنی زبان اندر مٹھاس اور شرینی بھر کے اچھی انداز اندر مٹھاس والے انداز اندر گل کرنے والا بندہ، اس بندے واسطے رب العالمین نے جنت دے محل نو تیار کیتا ہے. دوسرا کیڑا بندہ آقا فرما دے نے مسکیناں نو کھانا کھلان والا، غریباں نو کھانا کھلان والا، یتیماں دے سر تے ہاتھ رکھن والا، انہاں دی امداد رسی کرن والا جڑا بندہ ہے. آمنہ دلال فرما دے نے انہاں لوگاں واسطے عالمین نے جنت دے محلات تیار کیتے نے. وطاب السیام، تیسرا وہ بندہ جڑا پیدر پیدا مطلب ہے ایک دے اوپر دوسرا لگاتار روزے رکھن والا، لگاتار روزے رکھن والے دا اتنا بڑا اجر ہے. رب العالمین دے پاک پیغمبر نے اس بندے نو ملن والے محلات دی خود اپنی زبان تو تعریف کیتی ہے. چوتھا بندہ وصلی باللیل والناس نیام، چوتھا وہ انسان نماز تہجد پڑھنے والا، قیام اللیل کرنے والا. اے چار خوبیاں جس بندے اندر آندیاں نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے رب جنت ہی نہیں جنت دے بہترین خوبصورت نامینیٹ محلات اس بندے نو عطا کرنگے. حضرات آئیے آخری بات سنیے پھر گال ختم کریے. نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنن بیکی اندر امام بیکی رحم اللہ نے شعب الایمان اندر نقل کیتی ہے. جائیے جلد نمبر 3 تے صفحہ نمبر 321 اٹھا لیجئے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا لوگو سال دے پہلے دن تو رب العالمین جنت دی نمائش کر دینے، جنت نو خوبصورت بنا دینے، جنت دی ڈیکوریشن رب فرما رہے ہوں دینے، رب کر دینے، جنت دی نمائش جنت دی نو خوبصورت رب بنا دینے. جنت اندر بہار اور جنت دے پھلاں دی اور پھلاں دی رب العالمین خود سجاوٹ کر دینے. کدوں؟ سال دے پہلے دن تو. کس واسطے؟ لرمضان، رمضان دے مہینے واسطے اللہ جنت نو سجان دینے. کدوں؟ ایک دن نہیں، 2 دن نہیں، مہینہ نہیں، سال دے پہلے دن تو رب العالمین جنت دی سجاوٹ کرنا شروع کر دینے. کس واسطے؟ رمضان دے مہینے واسطے. جدو رمضان دا مہینہ شروع ہو جائے آمنہ دلال فرما دینے رب دے عرش دے نیچوں ایک بہترین ہوا اٹھتی ہے. کدوں؟ جدو رمضان دا پہلا دن ہوندہ ہے اے جناب ہوا اٹھتی ہے جنت دے درختاں اندروں، جنت دے جناب پھلاں دی اندروں، جنت دے پھولاں اندروں، جنت دے پتیاں اندروں گزر کے جس وقت ہوا پہنچ دی نا ہوراں تک. کیڑیاں ہوراں جڑی جنت دے اندر بیٹھیاں نے. اچھا یار ہون بھی جو کوئی بندہ تیار نہ ہوئے روزے رکھن واسطے
وہ دی قسمت پھر آمنہ دلال فرماندے نے جنت دی ہوراں خود بول کے کہندیاں نے رب اجعل لنا من عبادک ازواجا، اللہ اس مہینے دی قدر کرنے والے لوگاں نو اللہ ساڈا خاوند بنا دے۔ کی خیال ہے؟ دل کردا ہے جنت جان دا، دل کردا عزت پان دا، دنیا میں بہتر ہو جائے، قبر بھی بہتر ہو جائے، آخرت بھی بہتر ہو جائے، دنیا بھی شان والی اور ایمان والی گزر جائے، آخرت اندر بھی سر نہ جھکانا پہ جائے، دل کردا ہے کہ نہیں؟ پھر رمضان دے روزے دے رکھنے پہن گے، پھر رمضان دا حیا کرنا پہے گا، ورنہ آمنہ دلال نے فرمایا میں دیکھیا لوگاں نو اس طرح لائن اندر پٹھا لٹکایا ایسی پٹھا لٹکایا، اور آمنہ دلال فرماندے نے فرشتے اس طرح لوگاں دے چواڑیاں نو چیر رہے سن، کٹ رہے سن، اس طرح کان تک لے جاندے سن، دوسری حدیث اندر گدی تک لے جاندے سن، ٹھیک ہے جی، اور لوگاں دی چیخاں نکل رہی ہیں سن، اور انہاں جناب بادشاہ چو منہ چو خون ریس رہا سی، قطرہ قطرہ ہو کے انہاں جسم دا خون نچڑ رہا سی۔ آقا فرماندے نے فرشتے ہو اتنا گھمبیر قسم دا عذاب کنہ لوگاں ہو رہا ہے؟ فرشتے دسن لگے جبریل امین نے کہا آقا جی اے وہ لوگ نے جنہیں صرف رمضان دے مہینے نو مذاق بنا دے سن، روزہ رکھ دے سن لیکن ٹائم تو پہلے روزہ افطار کر دے، ٹائم تو پہلے روزہ افطار کرنا توڑ دین دی اتنی بڑی سزا ہے۔ جڑا بندہ روزہ رکھے ہی نہ، رمضان دا حیا کرے ہی نہ، وہ دے گانے بھی بند نہ ہون، وہ دی زبان دی چگلیاں بھی بند نہ ہون، وہ دے حد دا ظلم بھی بند نہ ہوئے، وہ لوگاں نو تنگ بھی کرے، پریشان بھی کرے، جناب چگلیاں بھی کرے، گالیاں بھی دے، جناب گانے بھی سنے، بے حیائیاں بھی کرے، اور گانے دے رمضان دے مہینے اندر روزہ رکھ کے جائے میں فلم پر آ کے لے آنی، وجہ کی ہے جی فلم تو رمضان کیوں پر آنی؟ ایک بندے نو میں کیا کر سب ٹائم ذرا اچھا لنگ جاتا ہے، لا حول ولا قوت الا باللہ۔ قرآن پڑھ کے جدا ٹائم نہیں لنگیا وہ دے ایمان دی پھر کی کیفیت ہوئے گی یار؟ جس نو اپنے روزے نال جناب جس بندے دا دل روزے نال نہیں لگیا اس بندے دی پھر کیا عظمت ہے، کیا اس بندے دا مقام ہے؟ اس بندے دی یقیناً اس بندے دی قسمت برباد ہو گئی۔ پھر جبریل امین دا وہ قول میں نے پھر یاد آیا، آمنہ دلال ممبر تے آن لگے سن، آقا فرماندے نے آمین، صحابہ کہنے دے آقا جی آمین کیوں آکھیا ہے؟ آقا فرماندے نے جبریل امین فرشتیاں دا سردار آیا سی، انہیں آ کے بد دعا کیتی سی اللہ جس بندے دی زندگی اندر رمضان آ جائے اور رمضان دی قدر کر کے اپنے آپ جنتی رب بڑھائے، اللہ اس بندے دی دنیا بھی برباد کر دے، اللہ اس بندے دی آخرت بھی برباد کر دے۔ بد دعا کرنے والے جبریل امین اور آمین کہنے والے امام کائنات جناب محمد۔ ہوں اندازہ لگائیے جڑا بندہ رمضان دی قدر نہیں کردا، جڑا رمضان دا بے حیا ہے، او یار جڑا بندہ اللہ دے حکم دا بے حیا ہے، نبی کریم دے حکم دا بے حیا ہے، میں کیویں اس نو حیادار من لواں؟ میں کیویں اس بندے نو ایمان والا بن لواں؟ میں کیویں اس بندے نو چنگا مننا؟ نہیں، کائنات دا گندا بدترین چوڑا انسان ہے جڑا انسان رب دے حکم دا حیا نہیں جے کردا۔ حضرات گلاں ختم کریے، رب العالمین کو دعا ہے کہ رب العالمین جو کچھ سنایا اس تے عمل کرنے توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔